عید دیا چنا تیری کڈی اچھی شان عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے او تینو خوش ہوندا جہان تک کے او تینو خوش ہوندا جہان لوگاں تینو تک کے تے کپڑے سوائے اللہ میں قربان جاواں میں اپنے نوجوانوں نو پیغام دینا چاہنا میں اپنے بزرگاں نو پیغام دینا چاہنا اوے نوجوانوں اس عید دے موقع تے جدو تسی اپنے واسطے سونے سونے کپڑے خرید دے ہو انہاں یتیماں واسطے بھی کپڑے خریدیا کرو جدو تسی اپنے واسطے جتیاں خریدتے ہو انہاں یتیماں دے واسطے بھی جتیاں خریدیا کرو جدو تسی اپنے بچیاں دے واسطے مہنگے مہنگے کھلونے لے کے آندے ہو انہاں ماڑیاں دے واسطے بھی انہاں غریب تے یتیم بچیاں دے واسطے بھی کھلونے لے کے آیا کرو اے مسلمانوں نوجوانوں جدو عید دا چن نظر آندا ہے سارے لوگ خوشیاں مناندے نے تے اے بیچارے غریب پریشان ہو جاندے نے اے غریب بیچارے رونا شروع کر دیندے نے عید دیا چنا تیری کڈی اچھی شان عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کے او تینو خوش ہوندا جہان تک کے او تینو خوش ہوندا جہان لوگاں تینو تک کے تے کپڑے سوائے نے لوگاں تینو تک کے تے کپڑے سوائے نے کئیاں نو مرے ہوئے ماپے یاد آئے عید والے دن کئی گئے قبرستان تک کے او تینو خوش ہوندا جہان دیس پردیس وچ جڑے نے او وس دے دیس پردیس وچ جڑے نے او وس دے لوک لوک روندے اس دن کدوں نے او ہس دے لوک لوک روندے اس دن کدوں نے او ہس دے ورے دے دیاڑے یاد آندا پاکستان عید دیا چنا تیری کڈی اچھی شان عید دیا چنا تیری کڈی اچھی شان اللہ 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 میں قربان جاواں اللہ نے فرمایا وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرکاب اللہ فرماندے نے انہاں لوگاں تے مال خرچ کرنا بھی نیکی ہے ماڑیاں تے اپنا پیسہ خرچ کرنا بھی نیکی ہے مسجد تے اپنا پیسہ خرچ کرنا بھی نیکی ہے مدرسے تے اپنا پیسہ خرچ کرنا بھی نیکی ہے اگے اللہ پاک نے کیڑی نیکی دا ذکر فرمایا توجہ دے نال سنو اللہ پاک فرماندے نے وَأَقَامَ الصَّلَاةَ نماز قائم کرنا بھی نیکی ہے نماز پڑھنا بھی نیکی ہے کمال پورا دے رہنے والوں اوے نوجوانوں میں ایتھے تانوں پیغام دینا چاہنا اللہ پاک نے نماز نو نیکی آکھیا ہے رمضان دے مہینے دے اندر بھی نمازاں چھڈنے والے آؤ رمضان دے مہینے دے اندر بھی روزے چھڈنے والے آؤ رمضان دے مہینے دے اندر بھی ٹھگیاں مارنے والے آؤ رمضان دے مہینے دے اندر بھی شرابہ پینے والے آ رمضان دے مہینے دے اندر بھی بے حیائی کرنے والے آ رمضان دے مہینے دے اندر بھی زناکاریاں کرنے والے آ میں تینوں پوچھنا چاہنا اس با برکت مہینے دے اندر تے شیطان بن دیتا گیا ہے کدرے تو خود ہی تے شیطان نہیں بن گیا تو خود ہی تے کتے لعین نہیں بن گیا تو خود ہی تے کتے ابلیس نہیں بن گیا تو خود ہی شیطان بن کے نمازاں چھڈی جانا ہے اللہ پاک نے فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ نماز نو قائم کرنا بھی نیکی ہے وآت الزکاة زکاة نو ادا کرنا بھی نیکی ہے والموفون بعہدہم اذا آخذوا تے اپنے وعدے دی پاسداری کرنا بھی نیکی ہے والصابرین فی البأساء والضراء تے ہر حال دے اندر صبر کرنے دا نام بھی نیکی ہے اللہ پاک نے اس 16 نیکیاں ذکر کرن تو بعد اللہ
پاک نے یہ 16 مقام یہ 16 چیزاں ذکر کرن تو بعد پتہ کی فرمایا اللہ فرماندے نے اولئک الذین صدقوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ.